بھارتی وزیراعظم دے سوالاں توں فرار اتے ناروے وچ صحافیاں دا سخت ردعمل۔ مودی مشترکہ بیان دے بعد سوال دتے بغیر روانہ، ناروے دے صحافی نے آواز بلند کر دتی۔ اوسلو وچ بھارتی وزارت خارجہ دی بریفنگ دے دوران غیر ملکی صحافی نے پچھیا، تہاڈے اتے اعتماد کیویں کیتا جاوے؟ دنیا دی آزاد ترین پریس دے سوالاں توں کیویں بچدے ہو؟ جواب وچ بھارتی سیکرٹری خارجہ جمہوریت، آئین تے کورونا امداد دا ذکر کردے ہوئے سخت سوالاں تے پریس کانفرنس دا ماحول کشیدہ۔ صحافی احتجاجاً باہر نکل گیا۔ سوشل میڈیا اتے بھارتی حکام تے جواب دا مذاق۔ سوشل میڈیا صارفین نے طنزیہ وار کردے ہوئے آکھیا کہ بھارتی حکام انجینئرنگ دے وائیوا جیہا جواب دے رہے سن۔ بھارتی حکام نے یوگا، تہذیب، ثقافت تے آچار تک سب کجھ گنوا دتا۔ بھارت اتے اعتماد کرن دی وجہ نہ دس سکے۔ وڈی تے اہم خبر توں آگاہ کرنا کہ بھارتی وزیراعظم دے سوالاں توں فرار تے ناروے وچ صحافی۔ مودی مشترکہ بیان دے بعد سوال دتے بغیر روانہ، ناروے صحافی نے آواز بلند کر دتی۔ بھارتی وزیراعظم دے سوالاں توں فرار اتے ناروے وچ صحافیاں دا سخت ردعمل۔ مودی مشترکہ بیان دے بعد سوال دتے بغیر روانہ، ناروے دے صحافی نے آواز بلند کر دتی۔